نامور اورنگزیب ایڈووکیٹ جپا صاحب نے گل بات کیتی۔ تے میں کسے دی بولی دا نہیں ویری، سچو سچ دل دا بھیت میں کھولنا واں۔ میں کسے دی بولی دا نہیں ویری، سچو سچ دل دا بھیت میں کھولنا واں۔ او مینوں ماں دے ددھ دی مہک آؤندی صابر، جد میں پنجابی بولدا واں۔ مینوں ماں دے ددھ دی مہک آؤندی صابر، جد میں پنجابی بولدا واں۔ ہن میں سدا دینا ملک اعجاز حسین کھوکھر صاحب نوں کہ اوہ آون تے اپنے خوبصورت انداز نال پنجابی دے وچ بچیاں نال تے دانشوراں نال گل بات کرے۔ جناب ملک اعجاز حسین کھوکھر صاحب۔ سوری، ملک مجاہد حسین، ملک مجاہد حسین۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على نبينا محمد. جزى الله عنا محمدا ما هو أهله. شروع سوہنے رب دے ناں توں، جیہڑا ساڈے ساریاں دا پالن ہار ہے، کائنات دا رب، کائنات دا مالک، آل مائٹی اللہ، اور کروڑوں درود و سلام احمد مصطفیٰ، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے، جنہاں جیہا نہ کوئی اکمل بنایا، نہ کوئی کامل بنایا میرے رب نے۔ اوہ سوہنے نبی تے کروڑوں درود و سلام نیں۔ اللهم صل وسلم على نبينا محمد۔ ملک مجاہد حسن کھوکھر میرا ناں ہے جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پتہ لگیا تسی جاگدے پئے او، میں جان کے پہلے سلام نہیں کیتا۔ تے پروفیسر صاحب، ایہناں جیہڑے بچے پچھے کھڑے نیں نا، ایہناں نوں آکھو اپنی جگہ ذرا بدل لون، تھک گئے، اسی بیٹھے بیٹھے تھک گئے۔ تے اوہ تے وچارے کھڑے کھڑے تھک گئے ہوسن۔ اپنی اپنی جگہ چینج کر لو۔ اک دوسرے دے نال نا، اک ایتھے آ جاوے، دوسرا اوتھے چلا جاوے۔ کیونکہ مینوں پتہ ہے تسی بہہ بہہ کے اسی تھکے پئے آں تے ایتھے کھڑے ہو کے تھکے پئے ہون گے۔ میں تہاڈے نال چند گلاں سانجھیاں کرنا چاہنا واں۔ ایتھے ماشاءاللہ جیہڑے پریہاڑ بیٹھے نیں تے جیہڑی بیٹیاں تے دھیاں بیٹھیاں نیں اوہناں دے نال، کیونکہ ساڈا تسی مستقبل ہو۔ آن والے وقت تے تسی ایتھے ہونا ہے اور تہاڈی جگہ کوئی ہور ہونا ہے۔ یاد رکھو، لاکھوں کروڑوں لوگ اس دنیا دے اندر پیدا ہوندے نیں اور مر جاندے نیں۔ کروڑہا لوگ پیدا ہوندے نیں بطور شخص اور فوت ہو جاندے نیں۔ مگر شخص توں شخصیت بنن دے واسطے محنت کرن دی ضرورت ہے۔ اور اک گل یاد رکھے اور اپنے پلے بنھ لوے، جس بندے دے اندر احساس کمتری ہے، جس بندے دے اندر کسے ہور اڈاپٹڈ کلچر دی سپرمیسی ہے، جس بندے دے اندر اپنی روٹس دے نال پیار نہیں، اوہ کدی ترقی نہیں کر سکدا۔ ہر اوہ شخص ترقی کرے گا جیہدے اندر انکھ ہے، جیہدے اندر فخر ہے، جیہنوں اپنی زبان پیاری ہے۔ اج دے دیہاڑ دے نال اک چیز میں تہاڈے نال سانجھی کرنا چاہنا واں کہ 21 فروری دے دن اسی سارے پنجابی جاگ جانے آں، مگر پورا سال چند میرے ورگے ہوندے نیں جیہڑے شور مچاندے رہندے نیں، کیونکہ جیہڑا پنجابی زبان وچ تعلیم دا مسئلہ ہے، اوہ میرے جیہے نوجواناں دا اس واسطے کوئی نہیں جنہاں دی شہراں دے اندر بود و باش ہے۔ میرے دادا ٹیچر سن تے میری تیسری نسل ہے جیہڑی شہر وچ آباد ہے۔ ایہہ جیہڑا منگ ہے، ایہہ جیہڑی گل ہے، ایہہ اوہناں پڑھیاراں واسطے، اوہناں پڑھن والے بچیاں واسطے جیہڑے ساڈے ریموٹ ایریا توں بلانگ کردے نیں۔ ایہہ اوہناں واسطے بہت ضروری ہے۔ میرا بچہ جس ویلے سکول پڑھن آندا ہے، ماں دی کوکھ توں لے کے 4 سال، 5 سال اوہ اک زبان سکھدا ہے جیہڑی اوہدی ماں بولی ہے پنجابی، تے اس توں بعد اوہ اک نویں زبان سکھدا ہے جیہڑی ساڈے تے امپوز کیتی گئی۔ اس زبان دا احترام، رابطے دی زبان اسی سمجھدے ہاں، رابطے دی زبان اسی اردو نوں مننے ہاں، قومی زبان منن نوں وی تیار ہاں، مگر میرا بچہ سکول وچ آ کے کنفیوز ہو جاندا ہے۔ پہلے اوہ اردو سکھدا ہے، فیر اوہ انگریزی سکھدا ہے۔ دنیا دی کوئی اک قوم ایسی نہیں، مینوں کوئی ترقی یافتہ قوم، میں پوری دنیا دے اندر سیر کیتی ہے، پوری دنیا نوں دیکھیا ہے، الحمدللہ ثم الحمدللہ، یورپ توں لے کے ایشیا تک، ایشیا توں لے کے افریقہ تک، کوئی ہک قوم مینوں دس دیو جنہے اوبڑ بولی دے اندر، پرائی زبان دے اندر ترقی کیتی ہووے۔ اک قوم ایسی نہیں۔ جرمن نے جرمنی دے اندر، فرینچ نے فرینچ دے اندر، چائنیز نے چائنیز دے اندر، یعنی جس شخص نے وی ترقی کیتی ہے، اوہنے اپنی ماں بولی دے اندر کیتی ہے۔ اس سیمینار دے تھرو تہاڈے ورگے سنکھے انکھے لوکاں دے سامنے اس حکومت وقت دے نال میں ایہہ مانگ رکھنا چاہنا واں کہ ساڈے بچیاں نوں ماں بولی دے اندر تعلیم دا حق دتا جاوے۔ دتا جاوے کہ نہیں دتا جاوے؟ دتا جاوے کہ نہیں دتا جاوے؟ تسی ماں بولی دے اندر پڑھنا چاہندے ہو؟ Very good. اگلی گل، بطور، میں مختصر کراں گا جی، میری آواز آخری شخص تک انشاءاللہ تعالیٰ بغیر اسپیکر دے پہنچے گی، کیونکہ جیہڑی دل نال گل کیتی جاندی ہے، اوہ دلاں دے اتے اثر کردی ہے۔ بطور شخص پیدا ہو کے مر جانا، پڑھنا، لکھنا، جاب حاصل کرنا، ٹیچر بن جانا، ڈاکٹر بن جانا، انجینئر بن جانا، کوئی اہمیت نہیں رکھدا۔ پروفیسر بن جانا، کوئی اہمیت نہیں رکھدا۔ پرنسپل بن جانا، کوئی اہمیت نہیں رکھدا۔ اس ویلے تک، جس ویلے تک ڈاکٹر فیصل حیات جپا، عابد نون ورگے سپتر اپنا سن آف سوائل ہون دا کردار ادا نہیں کردے، اس ویلے تک تہاڈا پڑھنا۔ اس کالج دے اندر 12 محترم پرنسپلز آئے نیں۔ میری اج گل ہر بندہ جا کے اپنی ڈائری دے اندر نوٹ کر لے کہ ڈاکٹر فیصل حیات جپا، اک دن ایہنے وی مر جانا ہے، میں وی مر جانا ہے، مگر اس شخص دا ناں اپنی ماں بولی دی خدمت کرن دے واسطے جعلی حروف دے اندر نہ صرف لکھیا جائے گا، بلکہ آن والیاں نسلاں اس شخص نوں یاد وی کرن گیاں، اس شخص دا احترام وی کرن گیاں، اور ایہدے نال رشتے داری تے جپا قوم وی فخر کرے۔ میں سٹوڈنٹ لیڈر رہیا جی، تے میرے واسطے مائیک کوئی جیہڑا نا، میں ایہدا محتاج نہیں۔ میرا اصل تعارف ہے کہ میں پنجابی زبان دا چھوٹا جیہا سیوک ہاں۔ الیاس گھمن، فیصل حیات جپا اور دوسرے لکھاری جیہڑے نیں اور انٹلیکچوئل جیہڑے نیں، انہاں کولوں سکھی دا ہے۔ مگر میں سندھ پنجابی سٹوڈنٹ ایسوسی ایشن پورے سندھ دا مرکزی سیکرٹری کشور شاد وی رہیا، تے پنجابی گریجویٹ فورم انٹرنیشنل، جیہڑے سندھ دے بھڑیال سن، جنہاں نے ظلم اور جبر دے اگے وی آواز حق ہمیشہ بلند کیتی، انہاں دا میں انٹرنیشنل دا کنوینر ہاں۔ اس واسطے میں ایہہ گزارشات تہاڈے نال اس واسطے کردا پیا۔ ساڈی لوکائی دے اندر، ڈاکٹر صاحب تے ہنجرا صاحب، ذرا غور کریو، ساڈی لوکائی دے اندر کجھ کمیاں نیں۔ اوہ کمیاں کی نیں، میں تہاڈے نال شیئر کر دینا۔ ساڈے بچے بہت اچھے پڑھیار نیں، سٹڈی دے اندر بہت اچھے نیں، مگر ایہناں دی پریزنٹیشن جیہڑی ہے نا، اوہ کوئی نہیں۔ جدوں ایہہ کسے انسٹیٹیوشن دے اندر جدوں معرکہ ہوندا ہے، ایہہ رٹن دے اندر پاس ہو جاندے نیں، انٹرویوز دے اندر رہ جاندے نیں۔ ڈاکٹر صاحب، میں تہانوں اپریشیٹ کردا کہ تسی ایہناں بچیاں نوں جیہڑا سٹیج تے بلاندے ہو، ایہہ جیہڑے ڈھولے بولدے، ایہہ بیٹیاں جیہڑیاں آ کے نظماں سناندیاں، ایہناں دا کانفیڈنس بلڈ ہوندا ہے، ایہناں دی شخصیت دے اندر نکھار ہوندا ہے۔ میں انشاءاللہ as early as possible, doctor صاحب، میں کرنل امجد ندیم رندھاوا نوں عرفہ قریب دے حوالے توں ریکویسٹ کراں گا، آپ وی آواں گا، جاوید گھمن نوں وی آکھاں گا، کوئی ایسا سیمینار ایتھے رکھاں گے جیہڑے ساڈے بچیاں نوں، تہاڈی اجازت دے نال، ساڈے بچیاں نوں آن والے وقت دے اندر کہ اوہ ڈاکٹر، انجینئر اور وکیل ہی صرف نہیں بن سکدے، اوہ ہور بہت کجھ وی بن سکدے نیں۔ بہت ساریاں فیلڈز نیں اور انہاں نوں دساں گے کہ اوہ اپنی پرسنالٹی نوں کس طرح گروم کر سکدے نیں، کیونکہ تسی زمانے دے اندر اسے وقت تک ترقی کر سکدے ہو جس ویلے قابلیت، لیاقت ہون دے نال نال تہاڈے اندر فخر اور پریزنٹیشن دونوں چیزاں ہون گیاں تے تسی ترقی کرو گے۔ اک بچہ سدھو آئی سی، اوہنے نظم پڑھی آہی۔ ایہہ وسیب ساڈا اس ویلے تک ترقی نہیں کر سکدا جس ویلے تک درکھان دا پتر ایتھے آ کے نہ بہوے، جس ویلے تک میرے لوہار دا بیٹا ایتھے آ کے نہ بہوے، جس ویلے تک نائی مانجھی دا بیٹا نہ پڑھے، جس ویلے تک سن آف سوائل، تہاڈے روٹ کلاس دے لوک نہیں پڑھن گے، تسی ترقی نہیں کر سکدے۔ اور جدوں تیکر تسی وڈیاں کروزراں دیکھ کے، انگریزاں کولوں ہتھیائے گئے رقبے ویچ کے ووٹ دیندے رہو گے، اس ویلے تک تسی ترقی نہیں کرو گے۔ اپنے قابل بیٹیاں نوں، اپنے قابل بھراواں نوں، اپنے قابل دوستاں نوں، تہانوں سب توں زیادہ پتہ ہے کہ تہاڈے علاقے دے اندر، تھوڑی دیر پہلے جپا صاحب کہہ رہے سن کہ اوہ صحافی نیں جیہڑے ہر جگہ نہیں جاندے، تے میرے دل وچ ایہہ خیال آیا، مینوں ناں ایہناں بھرا دا نہیں پتہ، کہ یقیناً بڑے دیانتدار اور ایماندار ہون گے، ورنہ صحافی کوشش کردا ہے فوری فوری میں بیوروکریسی نال دوستی کراں۔ تہانوں پتہ ہے تہاڈے وسیب دے اندر تہاڈا سب توں سڑنتھا بھرا کون ہے، سب توں سڑنتھا بیٹا کون ہے؟ اوہنوں منتخب کرو، اوہنوں اگے بھیجو۔ چھوٹے نیں بچے، اپنے اندر اوہنوں گنجائش دیو، اک دوسرے نوں گنجائش دیو۔ دیکھو، جیہڑے بطور شخص نہیں جیندے، بطور شخصیت جین واسطے محنت کرنی پیندی ہے، تہانوں اپنا آپ مارنا پوندا ہے۔ فیر تسی اوہناں رشتہ داریاں تے وی فخر محسوس کرو گے۔ جپا صاحب واسطے میں بہت کجھ کہہ سکنا، مگر افتخار دے نال میں ایہہ گزارش کراں گا، میں لاہور the function چھڈیا، میں فیصل آباد the function چھڈیا، میں اپنے موبائل نوں ایروپلین موڈ تے اس واسطے لایا کہ میسجز آندے پئے آ۔ اس مادر علمی دے نال میرا تعلق کی ہے؟ پچھے اک ولی کامل دی تصویر ہے، مولانا ذاکر رحمت اللہ علیہ دی۔ اج ایہناں دے نال لوک قرابت داری تے فخر محسوس کردے نیں تے میں ملک مجاہد حسن کھوکھر اس گل تے فخر محسوس کرنا کہ مولانا نے انیشل کلاساں میرے گھر وچ پڑھیاں نیں۔ میں مولوی سلطان محمود کھوکھر دا عزیز ہاں۔ میں اوہناں دی نسل وچوں ہاں، اوہناں دے رشتہ داراں وچوں ہاں تے مینوں اس گل تے فخر ہے کہ اس ولی دی بنیاد جیہدیاں، دیکھو، اک شخص محنت کردا ہے نا، نسلاں کھاندیاں اس ناں نوں۔ جدوں تسی کہندے ہو سیالکوٹ، کیہڑا ناں ذہن وچ آندا؟ علامہ اقبال۔ بولو ذرا، بولو، کیہڑا ناں ذہن وچ آندا؟ علامہ اقبال۔ سیاسی طور تے جدوں کہندے ہو لاڑکانہ، تے بھٹو آندا ہے۔ کوئی کتنا کامیاب ہے، کتنا نہیں، کسے دی سیاست نال سانوں لکھ اختلاف ہون گے، مگر شخصیت ہون دے اندر سانوں کوئی اختلاف نہیں۔ جدوں قصور دا ناں آندا ہے تے بلھے شاہ، شیخوپورہ دا ناں آندا ہے تے پیر وارث شاہ۔ تسی اس چیز نوں سمجھو بیٹا کہ تسی مستعار لے، اک منٹ ہور گل کرنا میں۔ تسی مستعار لے نیں ہیرو۔ کسے قوم نوں مارنا ہووے نا، اوہدے کولوں اوہدی زبان کھچ لو، اوہنوں ہیرو ادھار دے دے۔ میں کسے دی کرٹیسائز نہیں کرنا چاہندا۔ تسی بھل گئے اپنے وڈے عبداللہ بھٹی نوں، تسی بھل گئے احمد شہید کھرل نوں، تسی بھل گئے بھگت سنگھ نوں، تسی بھل گئے راجا پورس نوں، کیونکہ اوہدا تے میرا مذہب الگ ہے، اس کر کے اسی اوہنوں بھل گئے۔ سانوں پتہ ہی نہیں کہ اوہ سن آف سوائل ہے۔ اور الیگزینڈر the great, جیہنے پوری دنیا نوں فتح کیتا، اوہنوں ڈکا لایا راجا پورس نے، جیہڑا اس سرزمین پنجاب دے سنتھے، اڑنتھے تے زرخیز علاقے دا پتر آہی۔ تسی ایہنوں بھل گئے۔ اس طرح دی محفلاں، اس طرح دے اکٹھ تہانوں یاد کران گے تہاڈے وڈے، تہانوں فخر محسوس ہوئے گا۔ جدوں تہاڈے اندر فخر آئے گا، اج پنجاب نوں ونڈن دی، پنجاب نوں ٹکن دی، پہلے وی ٹکیا ونڈیا گیا۔ معذرت دے نال مینوں اس موقع تے گل نہیں کرنی چاہیدی، مگر پتہ ہونا چاہیدا سانوں تاریخ دا کہ پنجاب دے اندر اسی اک اک قوم نے مذہب دی بنیاد تے اک دوسرے نوں ماریا اور دونوں طرفوں ظلم ہویا، دونوں طرفوں ظلم ہویا۔ اسی وی کیتا، اوہناں وی کیتا۔ تے اپنے اندروں ایہہ چیزاں کڈھو کہ جیہڑا جالندھر توں آیا، جیہڑا امرتسر توں آیا، اوہ وی اتنا ہی پنجابی ہے جتنا میں ہاں، جتنا تسی ہو۔ اللہ تہانوں شاد آباد رکھے۔ تے میں کوئی کنٹروورشل گل اس واسطے نہیں کر رہیا کہ اک انسٹیٹیوشن ہے، مگر تعلیم حاصل کرو، اپنے مطالعے نوں وسیع کرو۔ اور اک گل یاد رکھو، جس ویلے تہاڈی کوئی دھی بھین آوے نا، تے اوہدے واسطے رج کے تالیاں وجائیاں کرو۔ میں آبزرو کیتا ہے کہ جس ویلے کوئی جوان آندا ہے تے تسی سارے ہی انج کرنا شروع کر دیندے ہو۔ تے جس ویلے کوئی بیٹی آندی ہے، ایہہ جدوں سدھر جانی نا، تے ساڈیاں نسلاں سدھر جان، ساڈیاں نسلاں سدھر جان۔ اک قابل ماں جیہڑی ہے نا، اوہ اپنے آس پاس دا سارا ایٹماسفیئر تبدیل کر دیندی ہے۔ اس واسطے ایہناں نوں اپریشیٹ کرو تاکہ اور ایہناں نوں دیکھو، اج ایہناں نوں گیپ دیو گے، کل تہاڈی بھین نوں، تہاڈی بیٹی نوں تعلیمی طور تے گیپ ملے گا کہ اوہنوں اک سیف انوائرنمنٹ ملے گا۔ میں تہاڈے توں ریکویسٹ کر سکنا، کیونکہ جس ویلے میں تہاڈی عمر وچ ساں، اللہ نے مینوں اس چیزاں توں اس واسطے بچایا کہ میں اتنا ہی نظریاتی ساں تے مینوں ایہہ وی نہیں سی پتا ہوندا کہ صبح دیکھنی کہ نہیں دیکھنی، کیونکہ بہت سارے ایلیمنٹ سن سندھ دے اندر جیہڑے پنجابی ہون دی وجہ توں سانوں ساریاں نوں پتا سی۔ ڈاکٹر صاحب نوں اس چیز دا پتا ہے کہ اسی اپنے شہداء نوں، اپنے دوستاں نوں اپنے ہتھاں دے اندر مردے ہوئے ویکھیا ہے۔ اسی اپنے سینے چ گولیاں کھائیاں نیں، نہ پنجابی ماں دی کنڈ لگن دتی ہے، نہ پنجابی زبان دی کنڈ لگن دتی ہے۔ اللہ دی قسم، میں تہانوں پورے برہان دے نال کہنا، قسم اللہ دی، رب کعبہ دی قسم، جیہدے قبضہ قدرت وچ میری جان ہے، جے ماں بولی بھل جاؤ گے، ککھاں وانگوں بھل جاؤ گے۔ اج توں بعد اس کمپلیکس توں نکلنا ہے۔ ساڈی تربیت دے اندر جیہڑی کمی ہے، بہت قابل بچے نوں میں شاید کسے نے نہ دیکھیا، میں موبائل دتا تے میں کہیا یار لائیو پا دے تاکہ لوکاں نوں پتا لگ جائے کہ میں لاہور وی آ سکاں۔ تے ایہہ جیہڑے باہر بیٹھے نیں سارے، اوہ باہر چلا گیا، باہر ہو کے آیا، تسی انڈرسٹینڈ نہیں کر پاندے۔ اس طرح دے فنکشن تہاڈی انڈرسٹینڈنگ نوں ودھان گے، تہاڈی کیپیبلٹی نوں ودھان گے، تہاڈی لسننگ اور لرننگ کمپریہینشن نوں ودھان گے۔ ہسدے وسدے رہو، سکھی رہو سدا۔ ڈاکٹر صاحب، میں تہاڈا بہت شکر گزار ہاں۔ رب سوہنا تہانوں بہت زیادہ اجر دیوے۔ تے نون صاحب، تسی میرا ناں غلط لیا، مگر میں تہاڈے توں ناراض نہیں۔ میرا ناں ملک مجاہد حسن کھوکھر ہے۔ مینوں صرف اتنا کہہ دیندے پنجابی سیوک، تے میں ایہدے تے وی راضی ہاں۔ باقی ساری سیکرٹری سلامت رہو، خوشحال آباد رہو، تے ہسدے وسدے۔